مصطفیٰ آئے دعائیاں پہ گیا رب کے سجدے خدایاں پہ گیا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جدو سونا دنیا یا کو فیل اندر آیا حضرت عبدالمطلب فرماندے لے میں مکے دے وچ خانے کعبے کی صفائی پہ کرنا ہوں کادی صفائی خانے کعبے دی فرمایا اندروں صفائی پہ کرنا جدو سونے دی ولادت دا ویلا آیا میں کی دیکھیا جڑا مکے دے خانے کعبے وچ سب نالوں بڑا بت سی نا او زمین تے ڈگ پیا آپ فرماندے میں انہوں ٹھڈا مارے ہوئے مرے تینوں کی ہوئے سبحان اللہ اگے تے ہون تک ڈگیا نہیں آج صبح صبح ڈگ پہ ہیں فرمایا میں انہوں پہ پوچھنا تے دوجا بھی ٹھا وجہ تھلے وہ بھی ڈگ پیا 360 بت ٹکے سن خانے کعبے دے اندر کافرات مشرکہ نے لائے جس دن میرے آقا آئے وہ سارے ڈگ پہ سبحان اللہ وہ سارے عبادت جو انہوں نے پیوست کی تھی حضرت عبدالمطلب فرماندے میں ایک انہونا کام وے کے حیران ہو گیا بتاں دے پیٹ جو آواز آئی عبدالمطلب حیران نہ ہو آج دنیا تے آمنہ دا لال آ گیا سبحان اللہ آج دنیا تے آمنہ دا لال آگے آج سونا آگے آئے اے چلے آمنہ دا ظہوری چڑھ پیا کفر دے چہرے تے چھائیاں پہ گیا کفر دے چہرے تے چھائیاں پہ گیا بھئی مصطفیٰ آئے دعائیاں پہ جدو ولادت ہوئی حضرت